السلام علیکم۔ گل ویلے دے نال میں تہاڈا یار، تہاڈا دوست، تہاڈا متر، تہاڈا سنگی ذوالفقار جٹ، تے تسی دیکھ رہے ہو ایس ٹائم گل ویلے دی۔ تے ایس ٹائم میں موجود ہاں اپنے پنڈ نونار۔ تے اج میں چھت تے چڑھیا سی، میں تھوڑے جیہے نظارے، اک تے موسم بڑا پیارا ہویا سی، ہن کدے بدل آ جاندے نیں تے کدے جیہڑا نا ہلکی جیہی دھپ نکل آندی۔ موسم ٹھنڈا مٹھا جیہا ہے تے بڑا مزہ آ رہیا سی۔ تے میں کہیا کیوں نہ اک چھوٹی جیہی ویڈیو بنائی جائے تاکہ تہاڈے اپنے دوستاں ویراں نوں وی نظارے کروائے جان۔ ایہہ دیکھو جناب، ہر پاسے ہریالی، ایہنوں کہندے جے پنجاب۔ انڈیا والیاں واسطے لہندا ہے تے پاکستان دا جیہڑا پنجاب ہے، اوہدے وچ ایہہ چڑھدا پنجاب ہے۔ یعنی اگر انڈیا دی گل کریے، انڈیا والا پنجاب وی نال شامل کریے تے فیر تے ہو گیا لہندا پنجاب۔ تے جے ویسے گل کریے تے ایہنوں اسی کہنے آں جناب چڑھدے سورج دی سرزمین نارووال، یعنی کہ سورج ایتھوں اگدا جے سب توں پہلاں پاکستان دے اندر۔ تے اج جناب ایہہ دیکھ سکدے تسی نمی نمی جیہی خوشبو کھیتاں دی، اور ماشاءاللہ ہر طرف نظارے ہی نظارے۔ ایہہ تکو تسی، پورا ماحول ہے۔ تے جدوں اسی شہر دی بھیڑ بھاڑ چوں باہر آنے آں نا، یقین کر کے جانو پنڈ آ کے نا روح تازہ ہو جاندی۔ تے کوئی شور شرابہ نہیں، کوئی رولا نہیں، کوئی رپھڑ نہیں، کوئی رش نہیں، کوئی ایڈی تکڑ نہیں، دوڑ نہیں لگی۔ ٹھیک ہے، دل کردا تے ایتھے بہہ کے چاہ پی لینی ہے۔ اوہ ویکھو تھلے آہاں رکھیا جے سارا سسٹم۔ ٹھیک ہے، ہنے یاراں بیلیاں نے آ جانا تے آہاں گپ شپ لانی ہے۔ تے انج جیویں ساریاں فکراں توں آزاد ہو کے نا تے ایتھے ہی بہنا۔ ایہہ بڑا اک موج میلہ ہوندا ہے، بڑی چس ہوندی ہے۔ ایہی وجہ ہے کہ جدوں پردیسی پردیس دے وچ واپس آندے نیں، مطلب دوسری جگہ تے جاندے نیں کمائی کرن واسطے، تے دوڑ لگی ہوندی ہے پنڈ نوں، بھاویں اوکھے ہو کے وی آن، نہ وی سیٹاں لبھدیاں ہون بساں بُساں تے، تے فیر وی بندے دھکے ٹھیڈے کھاندیاں پنڈ اپڑدے نیں۔ اور پنڈ آن دا اصل جیہڑا مدعا ہوندا ہے، اک تے اپنے لوکاں نوں ملنا، اپنے جیاں نوں ملنا، تے دوسری گل ایہہ وے کہ ایہہ جیہڑا دیسی ماحول ہے نا، ایہدے نظارے لینے اور اک واری فیر دوبارہ روح تازہ کر کے تے فیر اپنے کم کار نوں جانا۔ تے مینوں امید ہے تہانوں وی ایہہ ساڈا ماحول بڑا پسند آیا ہوئے گا۔ تے جتھے جتھے وی ہو، ہسدے رہو، وسدے رہو، جیوندے رہو۔ اللہ سوہنے دے حوالے، رب راکھا۔